توفی رحمت اللہ علیہ توسا شریف دا تاجدار آپ دے مرید آئے تو انہیں عرض کی تھی رات نو نہ توڑیاں پہلیاں چکو پٹھے چوری بڑھ کے لے جاتا ہے. وہ جڑے مرید نے آ کے شکایت کی تھی نا بابا جی نے وہ دی ڈیوٹی لا دی تھی فرمایا اج رات نو پہلیاں دا پہرا تو دینا. وہ مرید جا کے گرمیاں دی شام دا ویلا سی جا کے نہ تے پہلی دے بننے تے بیٹھ گیا تھوڑی دیر بیٹھیا ادھی رات تک تے انہیں پہرا دیتا پر جدو راتوں رات ڈھلی ٹھنڈا ویلا ہویا ٹھنڈی دی ہوا چلی تے انہوں نیند دا خمار آیا نیند آ گئی سو گیا آن والا آیا پٹھے بڑے پانڈ بنائی چکی تے ٹر پیا. وہ مرید جدو اٹھیا نا صبح تے انہوں خوش آیا تو انہیں دیکھا کہ رات ٹک اتھے لگا سی تے ہون او تے ٹر گیا. یہ دا مطلب کو کام کر گیا ہے. جیڑا جتی بگانی پا کے جائے مسیح تو انہیں تو میری گل تو سبحان اللہ نہیں نہ کہنا. کیوں بھائی جیڑا گھروں روٹی کھانا نا وہ بولے سبحان اللہ اور اونچا بولے سبحان اللہ. اگلے دن مرید آیا تو انہیں عرض کی تھی حضور میں سو گیا تو وہ آن والا آیا تو پٹھے بڑھ کے لے گیا. آپ نے دو مریدہ دی ڈیوٹی لگائی اج تسا جانا ہے وہ بھی جا کے تے ادھی رات تک گلاں شاتا کر دے رہے باتاں کر دے رہے تو بس جو ہی ادھی رات رات ڈھلی. بھائی جڑا بندہ 8-9 بجے سو جائے او دے واسطے ادھی رات تک جاگنا مشکل ہوندا تے ادھی رات تو بعد جاگنا تے بہت مشکل ہوندا. گلا گلا کر دے ٹھنڈی جی ہوا چلی تو پہلیاں کھلا میدان سی ٹھنڈک محسوس ہوئی سو گئے. آن والا آیا پٹھے بڑے پنڈ بنائی چکی تے ٹر پیا. اے بھی مرید صبح اٹھے تے آ کے تے بابا جی نے دسیا بابا جی اسی سو گئے تے پٹھے بڑھ کے لے گئے. ان حضرت خواجہ حضرت پیر پٹھان حضرت خواجہ سلیمان توسوی رحمت اللہ علیہ آپ جلال چاہ گئے تے اٹھ کے فرمان لگے اج پیرا میں دیواں گا اج پیرا میں دیواں گا. عشاء دی نماز پڑھی تے بابا جی نے مصلی رکھیا کدے آندے تے ٹر پے پہلیاں ول جا کے پہلی دے بننے تے مصلی بچھایا نوافل شروع. ان مرید رات نو سوندے سن تے بابا جی دیاں تے زندگی دیاں راتاں ہی جا کے گزریاں سن. بابے نو نیند کتھے آوے کیونکہ لگی والیاں دی اکھ نہیں لگدی. اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. ان بابا جی نفل پڑھدے رہے ادھی راتوں رات ڈھلی نہ تے او آ گیا. انہیں چھپ کے ویکھیا بابا نفل پہ پڑھدا بابا نہیں پیا سوندا. ہن بابا سوویں تے میں پٹھے وڈا تے میں جاواں پر بابا کتنے سویں. بابا تے راتاں جا کے پلیا سی نا ساری زندگی دیاں راتاں اللہ دی بارگاہ جا کے گزاریاں. انہیں ویکھیا بابا تے نفل پہ پڑھدا انہیں تے نہیں سونا تے میں تے جاواں. انہیں پٹھے وڈے پنڈ بنائی چکی تے ٹر پیا. ادھر بابا جی نے سلام پھیریا تے ویکھیا پٹھے لے کے لے جا. آواز دے کے کہنے لگے کون. بس اینا فرمایا کون. ایڈی روبدار آواز دے پٹھے ڈگ پے گھبرا گیا. کہنے لگا جی ماں محمد. حضرت خواجہ سلیمان توسوی دا جڑا علاقہ نا توسا شریف ادھر محمد نو محمد کہندے نے زبان انہاں دی. میں چند دن قبل چورا شریف حضور بابا جی سرکار دے نال گڈی چ بیٹھا تے او مینوں گل سنا رہے سن تے کہنے لگے جڑا ساڈا اٹک دا علاقہ ہے نا اے جڑا ساڈا شمالی علاقہ جاتے پٹھو ہار تو اگے دا علاقہ جڑا وہ فرمان لگے کہ ساڈے علاقے چ جڑے ہا ہوندی ہے نا آ جنوں اسی ہے کہنے پنجابی او اسی ہا نہیں پڑھدے ہے نہیں پڑھدے خے پڑھنے ہے نو خے پڑھنے. مثلا کہتا دنا احمد تے احمد نہیں کہندے احمد کہندے اٹک دے علاقے. حضرت خواجہ سلیمان توسوی دے علاقے چ محمد نو محمد کہندے سن اس علاقے دی زبان ہے. آپ نے ارشاد فرمایا کون ہے. گھبرا گیا نالے پٹھیاں دی پنڈ زمین تے ڈگ پئی نالے آواز دے کے کہنے لگا جی میں محمد او دا نام محمد سی. کہنے لگا میں محمد. خواجہ سلیمان توسوی چیخ مار کے بے ہوش ہو گئے. ہوش آیا جا کے انہوں جپا مار کے فرمان لگے جے تو محمد ہے پھر سارا کچھ ہی لے جاؤ. میرا کچھ بھی نہیں سارا کچھ ہی محمد دا. سارا کچھ تے ہے.